دعوت خطاب دینا جانشین یزدانی غازی اسلام شیر ربانی حضرت مولانا قاری محمد حنیف ربانی صاحب نو کہ وہ مائک تے تشریف لے آن اور اپنا خطاب فرمان۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى۔ واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، جس ذوق اور جس محبت دے نال تسی حضرات اللہ دے اس گھر اندر تشریف فرما ہو اور علماء کرام دے بیانات اور خطابات سماعت فرما رہے ہو، اللہ دے حضور درد دل نہ دعا فرمانا اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے، اور جس ذوق اور محنت دے نال برادرم حافظ طارق محمود صاحب حفظہ اللہ اور انہاں دے رفقا اس پروگرام دا انتظام و اہتمام کیتا ہے، میرے دل دی اتھا گہرائیاں چوں اے دعا ہے اللہ انہاں دی اس کاوش کوشش اور محنت نو شرف قبولیت دے نال ہم کنار فرمائے، اور انہاں دے مرحوم والد محترم بزرگ حاجی محمد ذوالفقار اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے، اور تسی حضرات جس عقیدت و محبت دے نال اللہ دے گھر اندر تشریف لے آئے ہو، انشاءاللہ مالک دی رحمتوں اسی نا امید نہیں، او دی وجہ اے وے کہ اور جتنے در نے اونا کولوں بہتا منگیے تے تھوڑا لبد ہے، اے در ایسا ہے اے تو تھوڑا بھی منگیے تے بہتا لبد ہے، اس در چو کمی نہیں تھوڑ نہیں، اللہ اپنی رحمت نال ساڑھے سارے اندی دنیا آخرت نو بہتر فرما رہا۔ ایدی ایکو بند کر، ایکو بیستونو بند کر کے آواز رہا سادہ کھول۔ اللہ ذوالجلال والاکرام نے انبیاء علیہم السلام نو بڑی کثرت دے نال مبعوث فرمایا، اور سارے انبیاء چوں سب نالوں آخر میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم آپ نو اللہ ذوالجلال نے دنیا دی طرف مبعوث فرمایا. ایکو بند کر دو جی، ایکو بند کر. رب کائنات نے محبوب علیہ السلام نو خاتم المرسلین خاتم النبیین بنا کے مبعوث فرمایا. آپ تے اللہ نے نبوت و رسالت دا دروازہ بند کر دیتا ہے اور حضور علیہ السلام نو ہر لحاظ نال افضل، اعلی، بہتر اور سب نالوں برتر بنا کے رب العالمین نے مبعوث فرمایا. قرآن پاک دا اگر بغور مطالعہ کیتا جائے تو پتہ یہ چلتا ہے کہ حضور علیہ السلام نو اللہ نے او اعزاز، او منصب، او مقام اور مرتبہ عطا فرمایا کہ پورا قرآن پڑھ لو، قرآن دی تلاوت کر لو. سارا قرآن حضور علیہ السلام دی سیرت نال پڑھیا ہویا، آپ دی سیرت نال. اور اے بات میری نہیں، مومنہ دی اماں جان حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا ماں جی دی زبانوں ذرا نکلے الفاظ تے غور فرمانا. اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی آپ دے بارے ہن صحابہ پیارے پیغمبر علیہ السلام دے بارے سوال کر دے اور جنہ بندے بیٹا تماشا نہ بنا، آرام نہ بیٹھ. انسان نو جنہ بیوی جان دیئے کوئی دوسرا بندہ جاندہ او دا اصل پتہ ہی کار دیاں کولو لگ دا ہے بھی اے دی اصل کرتوت کی ہے، پتہ ہی کر دیاں کولو لگ دا ہے. اور میں قربان جاواں ساری کائنات دے امام علیہ السلام آمنہ دے در یتیم دے گھروں پوچھئے سوال کریے تو اماں جی عائشہ دے کولوں سوال کیتا گیا. اے اماں جان پیارے پیغمبر علیہ السلام دی سیرت دے بارے کچھ ارشاد فرماؤ نا. تے کائنات دے امام علیہ السلام دی زوجہ محترمہ آپ دی میری توڑی اماں جان حضرت سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا اے دے سوال دا جواب دین دی بجائے الٹا سوال فرما دیتا ہے. ماں جی فرما دیا نے میرے کولوں سوال کرنے والے اے دس قرآن بھی پڑھنا ہے کہ نہیں. اے دا مطلب ہے کہ مسئلہ ہی سارے قرآن پڑھے حل ہوندے نے. آج اساں تے قرآن کھاتے پاتا ہے نا مولویاں دے، مولوی جانن تے قرآن جانے. اور سونیوں اسی مسلمان تے مومنہ کوشش کریا کر اللہ دا قرآن پڑھیا کر، اللہ دے قرآن دا ترجمہ پڑھیا کر، قرآن نو سمجھن دی کوشش کریا کر. تے ماں جی نے گالی مکا دیتی ہے سوال کرنے والے نو. سیدہ فرما رہی یعنی اے دس قرآن بھی پڑھے آئی کہ نہیں. عرض کردہ ماں جی قرآن تے پڑھنا وا. تے ماں جی فرما دیا نے کانا کھولو کو ہل قرآن جے قرآن پڑھنا تے پھر سارا قرآن پیارے پیغمبر دی سیرت نال پڑھیا، سارا قرآن مصطفیٰ دے اخلاق دے نال پڑھیا ہویا. یعنی اللہ ذوالجلال نے پورے قرآن اندر آمنہ دے در یتیم علیہ السلام دا تذکرہ فرمایا، حضور علیہ السلام دا ذکر خیر فرمایا، کہ تے میرے پیغمبر دی نماز دا تذکرہ، کہ تے روزے دا
دا تذکرہ، کتے حج دا تذکرہ، کتے صدقات و خیرات دا تذکرہ، کتے مصطفیٰ علیہ السلام دے غزوات دا تذکرہ، کتے اصحاب دا تذکرہ، کتے نبی دیاں ازواج دا تذکرہ۔ اور میں قرآن دی عظمت تو صدقے جاؤں، قرآن دے ایک ایک لفظ دے اگر نظر دوڑائیے جے پیارے پیغمبر علیہ السلام دی ازواج نو قرآن پاک دی روشنی اندر دیکھنا ہوئے، اللہ دا قرآن اندر یا نساء النبی کہہ دیو، ہمت کرو، اجے بلوچ ہونا لے ہونتے بعد سبحان اللہ کہنتے گزارا ہو جاندہ ہے، پھر تو انہوں ایڈوانس بھی آکھنی پہنی۔ کیوں نہیں قاری ظفر اللہ صاحب ماشاءاللہ صاحب نے ختم نبوت شاہسوار خطابت آئیے کتاب و سنت حافظ محمد حنیف ربانی صاحب نعرہ تکبیر۔ اس واسطے بہتر ہے بھی بعد میں سبحان اللہ علی آجے ریہرسل کر لو نا تاکہ ایڈوانس آلی پھر تو انہوں عادت پہ جائے۔ آواز نہیں ہے دی ٹھیک ہو رہی ہے، آواز سیٹ کرو اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام جے حضور علیہ السلام دی ازواج مطہرات نو میں اللہ دے قرآن دی روشنی وچوں ویکھا، قرآن دس دے پیا یا نساء النبی، بس ٹھیک ہے انہا چھڑے، یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ جے میں پیارے پیغمبر علیہ السلام آپ دے اصحاب دے نظر مارا، اللہ ذوالجلال اعلان فرما رہا نے فرمایا التائبون العابدون، ویخلا کتھوں کتھوں، کوئی حبش تو چل کے بلال آیا، کوئی فارس تو چل کے سلمان آیا، کوئی روم تو چل کے سہیب آیا، اور ایسا آئے نے کہ ساری عمر نبی دے جوڑے ہی سدھے کر دے رہ گئے۔ جیڑے آ بیٹھے نیوں لا بیٹھے، جیڑے آ بیٹھے نیوں لا بیٹھے، تے سارے جاگنوں پل پلا بیٹھے، چھری پھر محبتاں ساریاں تے، چھری پھر محبتاں ساریاں تے، او تے سونے تو ہو فدا بیٹھے، چھاڑ کے حبش ولایت تے او بے جو کتے رائے بینڈ دیا چوانیاں ٹھیانیاں وجی تُساں آگے با چھڑیاں انہاں نو سکون نال یا تے بھاؤ جائے انہاں نو سیڑ تے کر دیو، وہ سیانے بندے اگے بیاہ کرو، تُسی انج پیچھا ہٹ کے بیندے ہو جی میں ایتھے سایا ہے، رانے خالد کو دام کرا لیا جائے
جیڑے آپ بیٹھے شاہ جی ماشاءاللہ تشریف فرمانے نہ کرو دم شم کرائی رکھیا کرو جیڑے آپ بیٹھے نیولا بیٹھے تے سارے جاگنوں پل بلا بیٹھے چھری پھر محبتاں ساریاں تے او سونے تو ہو فدا بیٹھے اور چھڑ کے حبش ولایت تے روم فارس چھڑ کے حبش ولایت تے روم فارس کلی سونے دے بوئے دے با بیٹھے اونا اور کی لینا خدا کولوں رائے وینڈیو اونا اور کی لینا خدا کولوں تے جڑے لب حبیب خدا بیٹھے کون جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ جتھے تیرے پاک پیغمبر لیٹے نے انہاں دے روضہ پاک دے کروڑا رحمتہ نازل فرمانا تے ساڑھے والوں کروڑوں اللہ درود و سلام دیاں بارشہ نازل فرمانا اللہ ذوالجلال دے پاک پیغمبر علیہ السلام جے آپ دے صحاب تے نظرہ دوڑاواں قرآن ویکھاں اللہ فرمان دے نے التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین جے میں پیارے پیغمبر علیہ السلام آپ دے پیارے جسم تے نظر دوڑاواں آپ دے جسد اطہر تے نظر دوڑاواں پیارے پیغمبر علیہ السلام دے پیارے لباس تے نبی دی چادر مبارک دے آپ دی کالی کملی تے اگر میں نظر دوڑاواں اللہ دا قرآن کہہ اٹھ دے یا ایوہ المزمل تو اڈا قرآن سنو جی کر دے آج میرا دل کر دے میں تو انو قرآن نہ بہتا سنا دیا اللہ فرمان دے نے یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا جے میں مصطفیٰ دے شعرانو بیکھا اللہ فرمان دے نے لا اقسم بہذا البلد وانت حلم بہذا البلد کہتے فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین اور پروانیوں قرآن دیو پتا اے چل دے بیان میرے پاک پیغمبر علیہ السلام نال جے ازواج دی نسبت ہو جائے اللہ انہاں نو افضل بنا دیں دینے جے پیارے پیغمبر دے نال اصحاب دی نسبت ہو جائے اللہ انہاں نو افضل تے اعلیٰ بنا دیں دینے اور یار باقی گلہ تے دور دیا نے میرے پاک پیغمبر علیہ السلام
سلام وال جنہ گلیاں دی نسبت ہو جاندی ہے اللہ اونا گلیاں نو بھی آلہ بنا دیندے اللہ اونا گلیاں نو اونا شہران نو افضل بنا دیندے نے اللہ کدی لے جانا سانو مکے آمین تے کہہ دیو تے مدینے بھی لے جائے جدوں کنداں دسن مدینے دیا جدوں کنداں دسن مدینے دیا تیواں ساریاں ٹھار دیاں سینے دیا دلوں حسد بغض تے کینے دیا دلوں حسد بغض تے کینے دیا واوا رگڑ مجائیاں ہوندیاں نے ہر پاپی دل دیا تو گے کیا خوب صفائیاں ہوندیاں نے اور جدوں روضہ اطہر نظر پوے جدوں روضہ اطہر نظر پوے دل بے صبر نو صبر پوے جدوں روضہ اطہر نظر پوے دل بے صبر نو صبر پوے بے نور اکھیانوں نظر پوے ایک دم روشنائیاں ہوندیاں نے میں قربان جاواں کائنات دے امام علیہ السلام آپ دے اصحاب دا تذکرہ آپ دی ازواج دا تذکرہ پیارے پیغمبر دے پیارے شہران دا تذکرہ آپ دے لباس اطہر تے کالی کملی دا تذکرہ تے جے میں مصطفیٰ علیہ السلام دے سراپائے پاک تے نظر دوڑاواں جے میں مصطفیٰ دے ہتھاں وال ویکھاں اللہ دا قرآن آندہ وَمَا رَمَيْتَ اِذْ رَمَيْتَ وَلَكِنَّ اللَّهَ رَمَى جے میں مصطفیٰ علیہ السلام دے چہرہ انوار پر انوار والویکھا اللہ فرمان دے نے قد نرا تقلبا وجہ کا فی السماء فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا پیارے پیغمبر علیہ السلام نو جس رنگ ٹانگ نہ ویکھا جے مصطفیٰ علیہ السلام دے چہرہ پاک دے وچوں آپ دے دندان مبارک وال نظر دوڑاواں اللہ دی قسم ایڈے پیارے جویں چمبیلی دیاں کلیاں چمک دیاں نے پئیاں میں صدقے نورانی دند نے میں صدقے نورانی دند نے جی میں موتی ڈبی وچ بند نے میں صدقے نورانی دند نے جی میں موتی ڈبی وچ بند نے جے ذرا تبسم آ گیا حضور علیہ السلام دی عادت مبارکہ سی نبی علیہ السلام کھل کھلا کے نہیں سناس دے اسی تے کار بے کے اسی تے گوانڈیاں کار آواز جان رہی ہے تے شاہد نبی علیہ السلام دا طریقہ کھڑ کھڑنا کہہ کے لام دے حضور دا طریقہ کھڑ کھڑنا کہہ کے لام دے بس ذرا کوئی مسکرام دے کھڑ کھڑنا کہہ کے لام دے بس ذرا کوئی مسکرام دے جے چہرے تبسم آ گیا ویڑے نو چانن لا گیا
جے چہرے تبسم آ گیا ویڑے نو چانن لا گیا پیارے پیغمبر علیہ السلام نو اللہ ذوالجلال نے اینا منصب عطا فرمایا اینا شان تے مرتبہ عطا فرمایا رائے بند والے کو ہور گال بھی ذہن چ رکھ لو جنہ شان ودا جاندہ انہیں مخالف بھی ودے جاندے کیوں بھی یہ گلتے ہے نا حسد ودا جاندہ تو آڈے کل 4 ٹکے ودا جان حسد ودا جائے گا بغض ودا جائے گا عداوت ودی جائے گی جویں مرتبہ ودا جاندہ اویں مخالفتاں ودیاں جاندیاں نے اور میں قربان جاواں ہستی میرے پاک پیغمبر علیہ السلام دی اوے نبوت تو پہلا پیارے پیغمبر جس گلیوں گزریا کر دے سن جس بازار وچوں گزریا کر دے سن لوگ اے نہیں سنان دے محمد آگا نے صلی اللہ علیہ وسلم لوگ آندے سن جا الامین لوگ آندے سن صادق آ گیا امانت دار آ گیا جسے کسے بندے جو خوبی ہوئے نا جڑی عام لوگاں تو ذرا ہٹ کے ہوئے ساڑھے معاشرے جڑا بندہ چپ خاموش تباہ ہوئے بھی نیک متقی ہوئے پرہیزگار ہوئے لوگاں نو دا ناشا پھول جاندے نے صوفی صاحب آ گئے کیوں جی حضرت صوفی صاحب یعنی صفت جیڑی ہے صفت دا ذکر کر دیں صوفی صاحب آ گئے نے حضرت صاحب آ گئے نے اللہ اللہ میرے مصطفیٰ علیہ السلام ہے تے اسے معاشرے دا ہی حصہ سڑنا جس معاشرے اندر ابو جال ابو لاب عتبہ شیبہ یہ سارے واسطے رہندے سن آمنہ دلال علیہ السلام اسے معاشرے دا ہی حصہ سن لیکن حالت کیفیت ایزے میرے آقا جیڑی گلیوں لنگ دے جیڑے بازاروں لنگ دے لوگ آندے صادق آ گیا امین آ گیا اور میں عام لوگاں دی گل نہیں کردہ خاص لوگاں دی گل کرنا جدوں بیت اللہ نو نئے سرے مکے والیاں نے تعمیر کرن دا پروگرام بنا لیا ہن سوچ رہے سن پہلی تیسی بھئی بیت اللہ دیاں دیواراں انہاں نو مسمار کیتا جائے پروگرام بن گیا لیکن کسے دی جرت نہیں پہن دے بھئی اے دی کوئی ایٹ لائے حالاں تے ہو گیا فلانی دیوار فلانے دے حصے دی ہے اون نہیں بنانی ہے اون نہیں گرانی ہے فلانی دیوار فلان حصہ ہے فلانی دیوار فلان قبیلے دے حصہ ہے پر کسے دی جرت نہیں پہن دے بھئی اے دی کوئی ایٹ لا چھڑے کیونکہ او جڑے ہاتھیاں لا بیلی آیا سی ٹان واسطے او دا انجام انہاں دے سامنے سی تے جماعتاں چوں تنظیمہ چوں ایک ادھا بندہ خاندانہ چوں برادریاں چوں ایک ادھا بندہ موری ہوندہ ہے جیڑا اگے لگ دا ہے پھر سارے لوگ پیچھے ٹور پہندے نے ایک نے ذرا ہمت کی تھی ہے میرے مصطفیٰ دے خاندان دے قریشی ہے ہمت ذرا کی تھی ایک وار لا دیتا تے کہن لگے آج دی رات وینے ہاں کچھ ہندہ تے نہیں ایک ہورے اودوں دی گال بنی ہے بھی رات نو منجی کو مدی ہے رات نو بجورے کو منجی کما دیندے نے اور دن نو کیوں نہیں کما دے کھولے اودوں دی گل بنی ہے ایک رات سکون نہ گزر گئے نہ سمجھیا بھئی سکھ چین نہ رات گزر گئی ہے ہن امید ہے اللہ ذوالجلال اس بات تے راضی نے او دا کار نئے سرے او دی تعمیر کیتی جائے خیر گل آ پہنچی نئی تعمیر اور نئی تعمیر دے نال نال گال آ پہنچیے حجر اسود رکھن دے ہن جناب سارے خاندان سارے قبائل جیڑے نے آپس دے اندر دستو کرے ہون والے نے ان قریب خطرات خدشہ ایسے کہ مکے دے اندر خون دیاں ندیاں بہ جان گیاں ایک قبیلہ آندہ بیت اللہ دی نکر تے جیڑا حجر اسود انہوں اساں جا کے اوتھے رکھنا دو جا آندہ بڑا بڑا
اعزاز اساں نسب کرنا، تیسرا قبیلہ آندا بہت بڑا اعزاز اینو اساں نسب کرنا ہے۔ وچوں کوئی سیانے دنا بندے پہ انہاں کیا کو حیا کرو، کو عقل کرو، کوئی کرن والی گل کرو، کوئی ایت لڑن والی تے گل نہیں، کوئی سیانا بندہ لو تے کو فیصلہ کروا لو۔ کہن لگے اچھا پھر انج کرو، کل نو جیڑا سب نالو پہلا بیت اللہ دے اندر داخل ہو جائے، سب تو پہلا آ جائے، چلو او دے کولوں فیصلہ کروا لیں گے۔ اس گل دا میرے پیغمبر نو تے پتہ ہی نہیں، خبر ہی نہیں۔ اگلا دن ہویا، سارے نالو پہلا بیت اللہ وچ مصطفیٰ آ گئے، حضور تشریف لایا۔ ہن جیڑا چودھری آوندا نا، آوندے دروازے چوں مصطفیٰ نو ویندا تے آندا جا الامین رزینا، جا الامین رزینا، او امانت دار آ گیا، صادق آ گیا، اسی دے فیصلے تے راضی ہاں۔ حضور فرماندے نے کی گل کر دے ہو، کی کہنا چاہندے ہو؟ کہن لگے جی این جائندہ فیصلہ ہویا، ہون چونکہ سرکار تسی آ گئے ہو، لہذا فیصلہ تساں کرنا ہے۔ حجر اسود نو اوس نکر تے کنے جا کے نصب کرنا، کنے اٹھا کے لے جانا۔ آپ فرماندے نے میرا فیصلہ مان لو گے سارے؟ جی بالکل مان لیں گے، تیج ہو گیا، جیڑا پہلا ہے وہ فیصلہ کرے۔ ہون چونکہ تسی پہلا آ گئے ہو، فیصلہ تساں کرنا ہے، جو بھی فیصلہ کرو گے سانو منظور ہے۔ میں قربان جاواں پیارے پیغمبر علیہ السلام فرماندے نے لے آؤ، پھر ایک چادر لے آؤ، چادر لے آن دی گئے۔ کائنات دے امام علیہ السلام نے انج چادر وچھا دیتی ہے، قبائل سارے جمانے۔ حضور علیہ السلام فرماندے نے چودھری جی آ نکر تسی پڑھو، ہاں دوجے چوری صاحب آ نکر تسی پڑھو، تیسرے چوتھے چوری صاحب آ نکراں ساریاں ایک ایک کر کے پڑھ لو۔ جی پڑھ لیاں نے، حجر اسود چادر دے وچ پیا، وی ہن کی کریے؟ آپ فرماندے نے چکو، جتھے نصب کرنا ہے نا اوتھے لے چلو، اوتھے لے گا۔ جی ہن کی کریے؟ تے میرے آقا فرماندے نے تواڈے تے ہاتھ رکے نے، جے آکھو تے میں ہی نہ چک کے رکھ دیاں، روندے چدراواں کرن۔ حضور فرماندے نے آنکھوں تے میں ہی نہ ہونے ایک دوجی الویندے نے کرا لو فیصلہ ہے دے بارے، کرا لو فیصلہ ہے دے کولو۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے اوہ چودھریو وڈیریو گل سنو، تو اڈے سارے آندے ہاتھ مصروف نے تساں چادر پھڑیے، تے جے اجازت دیو تے میں ہی نہ چک کے رکھ دیاں۔ آندے نے چلو جی میں جی کر دائی ان پھسے جوں ہن تو ہی رکھ دے، جو فلسفیوں سے حل نہ ہوا، جو فلسفیوں سے حل نہ ہوا، اور نکتہ وروں سے کھل نہ سکا، وہ راز ایک کملی والے نے، وہ راز ایک کملی والے نے بتلا دیا چند اشاروں میں۔ میرے تے توڑے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی میں شان ودا جاندہ جی میں مرتبہ ودا جاندہ ہے او میں حسد بھی ودا جاندہ عداوتاں دشمنیاں تے نبی دیاں مخالفتاں بھی ودیاں جاندیاں نے آقا علیہ السلام دے دشمناں نے میرے مصطفیٰ علیہ السلام نو ہر طرح پریشان کرن دے منصوبے بنائے کوشاں کیتیاں میرے نبی نو روحانی طور تے بھی ستایا گیا آپ نو جسمانی طور تے بھی پریشان کیتا گیا پیارے پیغمبر علیہ السلام نو جسمانی طور تے کتے نبی دے گال پاک چا کپڑے پاکے وٹ چاڑے گیا کتے میرے نبی دے رستے چا کانٹے بچھائے گیا کتے کائنات دے امام علیہ السلام
والسلام آپ دے سر پاک دے اندر کوڑے سٹے گئے کتے پیارے پیغمبر علیہ السلام دے رستے اندر گڑے کھو دے گئے کتے آپ سجدے دی حالت دے اندر نے آپ دے گندیاں اوجریاں سٹیاں گئیاں میرے پیغمبر نے سارا کچھ خندہ پیشانی دے نال قبول فرمایا اینے جسمانی تکلیفاں اینا بدبختہ نے میرے محبوب نو روحانی طور دے بھی ستایا حضور دا بیٹا جناب قاسم پیدا ہویا مرضیاں میرے مولا دیاں اور سونے و اختیار تو اڈا بھی نہیں اختیار ساڈا بھی نہیں موت زندگی میرے تیرے ہاتھ دے اندر نہیں عرش والے رب دے قبضے دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام نو اللہ نے لخت جگر جناب قاسم عطا فرمایا مرضیاں میرے رب دیاں اللہ نے واپس بلا لیا بچپن دے اندر پھر مصطفیٰ نو بیٹا عبداللہ عطا فرمایا جنہوں طیب و طاہر کیا جاندہ میرے رب نے عبداللہ نو بھی بچپن دے اندر واپس لوٹا لیا تے بلا لیا ہے یار دشمنانو موقع مل گئے تانے مارن دے دشمنانو مینے مارن دے موقع بن گئے انہاں کیا اے محمد صلی اللہ علیہ وسلم گال اے وے کہ تیرے ایک بیٹا پیدا ہویا او فوت ہو گیا پھر دوسرا پیدا ہویا او بھی فوت ہو گیا اے تے تینوں پتا نام پترہ نال چل جائے نسل بیٹے نال اگے واد دیئے تے گال اے وے ایک ویلا آنا تو بھی دنیا تو نعوذ باللہ ٹر جانا ہے تیرا نام و نشانی دنیا تو ختم ہو جانا ہے تے مٹ جانا ہے میرے آقا علیہ السلام پریشان نے گال رائے ون والے او پھر او ہوئیے جمیں جمیں شان وعدہ ہے حسد وعدہ جاندہ جمیں بندے دی عزت وعدیے مخالف پیدا ہندے جاندے نے حسد پیدا ہندے جاندے نے کال میرے نبی نو صادق کہن والے کال مصطفیٰ نو امین کہن والے آج سارے ٹبر دے ٹبر نبی دے دشمن بن گیا نے آج میرے محبوب نو تانے تے مینے دین دینے پہ آندے نے ایک ویلا آؤنا تو بھی نعوذ باللہ مک جانا ہے مر جانا ہے دنیا تو استغفر اللہ تیرا نام و نشانی ختم ہو جانا ہے میرے آقا علیہ السلام پریشان نے عرش والا آپ دل بستگیاں فرما رہا آپ حوصلہ دے رہا اللہ فرمان دینے اِنَّا آتَيْنَا کل کوثر کیا دیو چیمہ صاحب آگیا نے ماشاءاللہ نعرہ تکبیر نعرہ تکبیر رئیس المائدین محبوب امام حافظ محمد علی فرمانی ختم قرآن تاجدار ختم نبوت مولویان لڑایا نہ کرو تھوڑی مہربانی ماشاءاللہ مولانا نواز چیمہ صاحب حفظہ اللہ تشریف لے آنے میں اختصار نہ انتہائی اختصار نہ ایک دو باتاں کہہ کے اجازت چاہاں گا پیارے پیغمبر ہاں جی نہیں چھڑ دا انشاءاللہ ایڈی چھیتی نہیں پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آمینہ دے در یتیم علیہ السلام نو اینا مخالفتان دا اینا پریشانیاں دا سامنا کرنا پہ ہون رب حوصلہ دے رہا اللہ فرمان دے نے اِنَّا آتَيْنَا کل کوثر اِنَّا آتَيْنَا کل کوثر فَصَلِّ لِرَبِّكَ وَنَحَرْ اِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرْ اے میرے محبوب پیغمبر علیہ السلام دی میں تو انو خیر کثیر میں تو انو حوض کوثر عطا فرما دیتا ہے ہن جدوں کوئی وڈی نعمت لبے نا پھر اس نعمت دے بدلے
مالک دا شکریہ ادا کرنا چاہیے خوشی لبے تے خوشی دے بدلے شکرانہ ادا کرنا چاہیے خوشی ملے تے پنگڑے نہیں پائی دے خوشی ملے تے لڈیاں نہیں پائی دیاں خوشی ملے تے چمٹے نہیں کھڑکائی دے خوشی ملے تے فوجی بینڈ نہیں بجائی دے یارو خوشی ملے تے نچنا ٹپنا نہیں چاہیے اللہ دا شکریہ ادا کرنا چاہیے اے میرے مالک تہاڈا شکریہ ادا کرن دا طریقہ کیے فرمایا فصل لربک وانحر اے شکریہ ادا کرن دا طریقہ فصل نماز پڑھو کی کرو ہونا بولے آجے نماز اللہ سانو پکے نمازی بنا دے فصل لربک وانحر شکرانے دا طریقہ نماز بھی پڑھو تے اللہ واسطے قربانی بھی کرو تے اگلی گل کیے ان شان آقا والابتر جڑے تواڈے دشمن پر آپے گنڈے کر دینے دشمن تواڈے گلاں کر دینے سونے اونا دے پر آپے گنڈے تو متاثر نہ ہویا دے پریشان نہ ہویا دے ان شان آقا والابتر او تو انو آندے نے تو بے نسلائیں تو دم کٹائیں تو جڑ کٹائیں نعوذ باللہ تو اونترائیں سونے اینا گلانو دل تے نہ لیا دے ان شان آقا والابتر بے نسلہ تو نہیں بے نسل تیرے دشمن نے بے نسلہ تو نہیں بے نسل تیرے دشمن نے جڑ کٹا تو نہیں جڑ کٹے تیرے دشمن نے میرے محبوب سونے ہو ایتے آندے نے تیرا نام و نشان مٹ جائے گا تے میں کائنات دا رب اعلان کر رہے ہوں علم نشرح لک صدرک اور رب نام نہ مٹائے تے بولو کوئی مٹا سکدا رب نام مٹائے تے کون مٹا سکدا محبوب اے آندے نے تیرا نام مٹ جائے گا تے میں رب العالمین کہہ رہا ہوں میں آپ اعلان کر رہا ہوں علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک اے آندے نے تیرا نام و نشان مٹ جائے گا میں تے تواڈا دنیا تے چرچا کر دینا میں تے تواڈیاں تمہ پا دینیاں نے رائے ونڈ والے ہو جاؤ ذرا دنیا دا چکر لگا لو اپنے بیگانے ملکاں سے چلے جاؤ آج میڈیا دا دور جنہ آج دشمن اسلام دے اپنے والوں کر دینے چلاکی نبی علیہ السلام دے توہین آمیز خاکے بنائے جاندے نے پیارے پیغمبر علیہ السلام دے خلاف زبان درازیاں کیتیاں جاندیاں نے آپ دی شان جو فرق پان دی کوشش کیتی جاندی ہے اسلام دے اہل اسلام اور ایمان دے اہل ایمان والے انو دہشت گرد قرار دیتا جاندہ ہے لیکن جدو اس صاحب اسلام دی سیرت نو لوگ پڑھ دینے لوگ ویندے نے اور جنہوں دہشت گرد آندے نے جدی شان اندر بے ادبی تے گستاخی دا ارتکاب کر دینے پہ ویکھیے تے صحیح او دی دعوت کیے او دا پیغام کیے او دی سیرت کیے اور میرا ایمان ہے جمیں دشمنان اسلام دا تے نبی دی سیرت دا مطالعہ کر دے جاندے نے نبی دے غلام بن دے جاندے جویں حضور دی سیرت دا مطالعہ کر دینے پتہ لگدا ہے یہ دہشت گرد نہیں یہ تے امن پسند نہیں اور اس جیسا امن پسند مذہب کائنات اندر کوئی نہیں
تے پھر نتیجہ نکلتا ہے اپنے والو حضور دی گستاخی کر کے آپ دی شان کٹانا چاہتے نے، رب اونا تے تدبیر الٹی پا کے اونا دیا لوکانو نبی دا غلام بنا دے۔ گل قسمت دیئے، نصیبان دیئے، مقدر دی بات ہے۔ آمینہ دے در یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم محبوب سونے ہوں، اے اندے نے تو اڈا نام نشان معاذ اللہ مٹ جائے گا۔ میں رب اعلان کر رہا علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک۔ اساں تے تیرا نام بلند کر دیتا، تیرا ذکر بلند فرما دیتا، اور پتہ دے کنا بلند کیتا، کیسا بلند کیتا۔ سب سامنے اپنا کیمرہ فٹ کر لیا تے فرما دے نے اندر ورفعنا وعدہ کیتا رحمان نے، اندر ورفعنا وعدہ ورفعنا لکا اندر ورفعنا وعدہ کیتا رحمان نے، نام تیرے دا کلمہ اے پڑھنا جہان نے، دنیا تو وکھرا شان نبیاں تو وکھرا شان پایا سلطان نے۔ کر کر وچ پہنچے ویکھو اج نام سرکار دا، نام محمد والا صلی اللہ علیہ وسلم۔ فرماندے نے افضل تے اعلیٰ جیڑا اے ساری خدائی تھی، افضل تے بہتر جیڑا اے ساری خدائی تھی، تھا مہانا نہ رویا جس دی جدائی تھی، تھا مہانا نہ رویا۔ میرے پاک پیغمبر علیہ السلام دی عادت مبارکہ، حضور مسجد نبوی دی تعمیر دے بعد ایک کھجور دا تنا سی، حضور او دے تے ہاتھ رکھ کے نا خطبہ ارشاد فرمایا کر دے۔ ایک بی بی نے ممبر، اللہ جدے کو لو کام چاہے لیلہ ہے، سب تو پہلا اے ممبر ایک بی بی نے گفٹ کیتا ہے نبی علیہ السلام، ایک عورت نے گفٹ کیتا ہے ممبر۔ حضور اگر مناسب سمجھو تو آڑے واسطے ممبر نہ تیار کر دی، فرمایا کوئی عرض نہیں، ممبر بن گیا۔ حضور آج پہلے دن ممبر تے تشریف لے آن لگے، فاصلہ کننا ہوئے 5 نہیں تے 10 فٹ دا، زیادہ تو زیادہ ہی نہ۔ ویسے بھی مسجد نبوی ادوں ایڈی نہیں سی جڈی ہونے، اس وقت مسجد نبوی جڑی موجودہ تو سی ہو رہی ہے، اے دے تو علاوہ جڑی پہلی تو سی ہے 37.5 کلیاں چھے، 37.5 کلیاں چھے مسجد نبوی۔ اے ہون جڑی تو سی ہو رہی ہے، اے اس تو اضافی ہے۔ اور دوست دستے نے کہ جڑی اے 37-38 کلیاں لی تو سی ہے نا، اے اصل ویچ اس دور دا سارا مدینہ شہر ایڈا ہی سی، کل مدینہ آبادی اینی سی جنہ ہون مسجد نبوی بن گئی ہے۔ کنہ کو فاصلہ پیا ہوئے گا اس دور دی مسجد نبوی کڈی کو سچی ماسا کنال نہیں تو 2 کنال ہوئے، چھوٹی مسجد نبوی تے کنال دا حال ہی چلو حال ہی ہوئے تے ایتھوں ایتھے دا کنہ کو فاصلہ 5-7 فٹ دا زیادہ ہو زیادہ 10 فٹ دا ہوئے گا۔ آمینہ دلال ایتھوں چھڑ کے ایتھے ممبر تے آگا، ممبر تے کھڑے فرمان دینے ان الحمدللہ
آقا نے خطبہ شروع کیتا تے اچانک رون دیاں آوازاں بلند ہویاں صحابہ سجا ویکھیا کھبا ویکھیا کون روندہ پیا پریشان جا ہو گیا گل کی ہوئی ہے کون رون لگ پیا تے پتہ لگا کوئی صحابی نہیں ہے تے کھجور دا تنا نبی دی جدائی وچ روندہ پیا کائنات دے امام علیہ السلام آپ ممبر تو نیچے تشریف لے آئے سبحان اللہ تے انج آگے اس تنے تے نبوت والا ہاتھ رکھیا سینے نہ لگایا صحابان دے نے کھجور دا تنا انج سسکیاں تے ڈسکیاں لے کے روندہ سی جی میں بچہ ماں دی جدائی وچ روندہ ہے انج سسکیاں لالا کے کھجور دا تنا روندہ سی پیا آمینہ دے لال دی جدائی 10 فٹ نبی دی جدائی برداشت نہیں کر سکیا ساڑھے دعوے تے بڑے نے میں صدقے میں قربان تے میں یہ تے میں تے جدو منن دی باری آئی پھر کی اندے او سارے دین دا ٹھیکہ آسا تے نہ لے لیا منن دی باری آئی تے 100 بہانے 100 انداز دعا کر اللہ محبوب دی ہر گل منن دی توفیق عطا فرما دے افضل تے آلہ جیڑا اے ساری خدائی تھی اتھا مہنا نہ رویا جس دی جدائی تھی کافران کلمہ پڑھ لیا اے دل دی صفائی تھی اسم گرامی جس دا اج ورد سنسار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم فرمان دینے اچھے کھلو کے ذرا اللہ تو انو عرفات وچ لے دے سانو بھی نال ہی لے دے میدان عرفات جائیے نا سامنے جبل رحمت حاجیوں دے اتے کافی چڑے ہوندے نے اتے کھلو کے تے تھلے دے منظر نو ویکھیے عجیب ہی منظر ہوندہ انج جمیں چٹی چادر وشائی لکھاں دی تعداد ویچ چونکہ عرفات ویچ تے ہر حاجی نے جانا ہی جانا ہے تو بغیر حج نہیں ہوندہ تے لکھاں دی تعداد ویچ حاجی نے تے ساریاں نے ایک چٹی چادر لک بننی ہے تے ایک گلے چ لپیٹی ہے تے ذرا انج اتے چڑھ کے جبل رحمت بندہ نظر مارے انج لگ دے جی میں چٹی چادری اے جناب بچھی ہوئی ہے فرمان دے نے اچھے کھلو کے ذرا اے مارو تیاننی اے وچے پھر دے ویکو عربی جوانی گورے نشو نالے اے رومی پلو شامیان دا رنگ ویکو اے ڈلکاں پہ امار دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم اور کروڑوں بار صلی اللہ علیہ وسلم آمینہ دلال علیہ السلام نے ہر طرح دے حالات دا مقابلہ فرمایا عرش والے نے اپنے محبوب نو فرمایا وَلَلْآخِرَةُ خَيْرُ لَكَ مِنَ الْأُولَى اے میرے محبوب پیغمبر جے اے دے کئی معنی کیتے جا سکتے نے اے میرے محبوب پیغمبر علیہ السلام جے تو آڈی زندگی دا پچھلا حصہ پہلے نالوں اسی بہتر بنا دے آنگے کئی معنی ہو سکتے نے ایک معنی اے بھی ہو سکتا ہے سونے ہو آج مکے بیچو کل مدینے جاؤ گے عزتاں تے مکے چوی بڑیاں نے مدینے جاؤ گے اسی تو عزتاں
عزتاں وچ اور اضافہ فرما دیاں گے۔ ایک معنی اے بھی بن سکدا ہے اے میرے محبوب پیغمبر جی اساں دنیا دے اندر بھی بڑیاں عزتاں عطا فرمائیاں نے، کل میدان حشر وچ جاؤ گے اسی تواڈیاں عظمتاں وچ اور اضافہ فرما دیاں گے۔ ایک معنی یہ بھی ہو سکتا وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى، سونیا جدن تو پیدا ہوئے ہو ادن تو لے کے ہر نواں سورج چڑھن والا تواڈی عظمت وچ اضافہ ہی کردا جائے گا۔ وَلَلْآخِرَةُ خَيْرٌ لَكَ مِنَ الْأُولَى، بعد وقت جیڑا بھی آئے گا سونیا پہلے نالوں چنگا آئے گا، پہلے نالوں بہتر آئے گا۔ اور واقعاتانی حضور علیہ السلام دی سیرت پاک دا مطالعہ کر لو، ہر بدل دے دن نال میرے محبوب دی عزت دے عظمت دے اندر اضافہ ہی ہندہ جا رہا۔ اللہ منو تو آنو ایسے عظیم نبی دا تابعدار بنائے، کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق بخشے۔ سبحانک اللہم و بحمدک اشہدو ان لا الہ الا انت استغفرک۔